توجہ ہے سر آخو نا سبحان اللہ. زمزم دے پانی دی خاصیت جس مقصد واسطے پیو مقصد پورا ہوتا ہے. مومن ہوے پیون والا منافق نہ ہو. ہاں منافق دے پاویں سارا خوب مکا جائے نا انہوں ہور بیماری لگ جائے. فی قلوبہم مرض جنہاں دے دلاں چ بیماری ہوے نا حضور دے دین دے خلاف نبی پاک دے خلاف انہوں زمزم ہور بیماریاں لاوندا ہے. تے جس دے دل چ بیماری دین دے خلاف نہ ہوے رب انہوں زمزم نال ہی شفا دے سکدا. امام اہل سنت فاضل بریلوی آپ فرماؤندے نے میں گیا حج کرنے واسطے گرمی بڑی اوتھے بخار چڑھ گیا اکھاں ابل پئیاں تاپ ایڈا چڑھیا سخت تڑفا میں تے فرمایا مینوں حدیث پاک یاد آئی کہ زمزم دا پانی جس مقصد واسطے پیو پورا ہوندا ہے تے میں جا کے زمزم دا پانی دا ڈول کڈ کے نہ تے پیتا تے وکھیاں پاڑ کے پیتا کیونکہ حکم رج کے پیو تے میں رج کے پیتا تے کدھر گیا تاپ تے کدھر گئی بیماری تے کدھر گیا بخار. میں جناب کلے ہوندے نال سیدھا ہو گیا. ہن غور فرما ایسا پانی مبارک کڈیا سونے رب العالمین مولا نے. ہوں اساں چڑھنے صفا مروا تے حج کر کے رب سونے نے اس پہاڑی تے دوڑایا کیوں ہے؟ اچھا گل سنو گل سنو ساڈے نبی پاک دی شان زیادہ ہے یا اما ہاجرہ دی زیادہ ہے؟ ساڈے نبی پاک دی شان زیادہ ہے. نبی پاک سرکار جنہ پہاڑیاں تے ٹرتے رہے اتے حج ساڈا اللہ سونے نے نہیں فرمایا اتے دوڑو. تے ایک ہی وجہ ہے جتھے بی بی ہاجرہ پاک چڑیاں نے اتے حکم ہو گیا ہے صفا تے بھجو تے مروا تے بھی. مدینے پاک وچ بھی خوب مبارک ہے انہاں دا پانی بھی سبحان اللہ پانی انہوں بھی نبی پاک سرکار دی نسبت حاصل ہے. پر زمزم نو پیون دا حکم نبی پاک دیتا ہے. چلیا رب سونے نے ایتھے ابراہیم علیہ السلام دے یقین نو سمجھاون واسطے اور مومن نو رب نال یقین رکھن دا سبق دتا ہے کہ صفا مروا تے چڑھ تے اس بی بی نو یاد کر جیڑی بے سہارا سی ایک رب دے سہارے تے سی تے اس نو یاد کر جدوں اس مولا نے انہوں رزق بھی دتا ہے او دی ہر ضرورت پوری فرمائی سو پھر او دے صدقے مکے جیسا شہر ہی وسا چھڈیا جتھے کوئی شے نہیں سی اج شہر مبارک وسیا کھڑا ہے. اس مولا کائنات نے سمجھایا حج کرے تے سمجھی رازق اللہ ہے. ہوں حج بھی کر کے تھلے اترنے دم دے کول آنے آنے انگلش نہ پڑھیں گے تو کھائیں گے کہاں سے. اتریا صفا تو صفا مروا دی پہاڑی جے ساڈے کن ہون پہاڑی بول کے دسے گی رازق رب جے انگلش نال رزق ملدا تے پھر مئی ہاجرہ نے کہ انگلش پڑھی سی. ہن تھلے اتریا ہوندا وے دل بدل حالت تبدیل ہوئی کھڑی ہوندی ہے.
خدا دیا بندیا صدقے جاواں ہن غور رکھ مولا کائنات دے سونے ابراہیم نے ایک قربانی دتی اپنے گھر والوں دی اسے گھر والی اور اپنی عزت جیسی قیمتی شے اپنے مولا کائنات دے حکم تو قربان کر گئے نے پر بچاون والے نے بچا چھڈیا وے آپ نے تے جان دی بھی قربانی دتی سی پر بچاؤ والے نے اج جے واری گھر والی دی آئی ہے انہوں بھی قربان کیتا پر بچاؤ والے نے بچا چھڈیا جدوں پتر دی واری آئی ہے معصوم پتر واسطے خواب حکم پیا ہوندا ہے آپ فرماؤندے نے پتر نو سویرے راتی میں خواب ویکھیا بیٹا میں تینوں چھری پیا پھیرنا ذبح پیا کرنا صدقے جاواں پتر سویرے علم والا سی کی سی قرآن نے انہاں نو علم والا فرمایا ہے اللہ قرآن فرماتا ہے فبشروه بغلام علیم اللہ فرماتا ہے اسا فرشتے بھیجے سن ابراہیم ال تے انہاں نو بشارت دتی سی علم والے لڑکے دی اسا تانوں علم والا پتر دینا توجہ ہوے کیڑا پتر دینا یار اسماعیل علیہ السلام کول کیڑا علم سی پائی اللہ فرماوندا ہے ہن سن اے قرآن دا اے لفظ پیا دستا ہے کہ انہاں کول علم کیڑا سی وہ علم سی ادب والا آکھنا سبحان کیویں باپ پیا فرماوندا ہے پترا میں راتی خواب وچ ویکھیا اے تینوں ذبح کر دیاں پتر نہیں آخر باجی پتر جیسی شہد ذبح ہوتی ہے نا جدوں نہ فرمایا فانظر ماذا ترى دس پترا تیرا کی خیال ہے پتر عرض کردا ابا جی جو چاہتے جے کر دو مینو صبر والوں وچوں پاؤ گے آکھنا سبحان اللہ ہائے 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 خواجہ غلام فرید بزرگ گزریا لالا انہاں پوچھا اپنے مدرسے دے عالم تو کہ مولوی صاحب علم دا کی مانا انہاں بڑے بتھیرے مانے دسے کہ خواجہ صاحب نے فرمایا نہیں یہ علم دا مانا نہیں ہائے ہائے باہر نکلے مولوی صاحب مفتی صاحب پریشان ہو کے تے باہر خواجہ غلام فرید سرکار دا پتر خواجہ نازک کریم سرکار تشریف فرما سن تے بچے سن آ رہے باہر نکلے تے انہاں ویکھیا چہرے دے آثار استاد ہوراں دے بدلے تے پوچھا استاد جی پریشانی کادی ہے خیر تے استاد ہوراں فرمایا پتر تواڈے ابا جی نے علم دا مانا پوچھا تو میں تو جن پڑھے سن سارے ہی دس چھڈے تو انہاں فرمایا نہیں علم دا یہ مانا نہیں تو انہاں فرمایا انج کرو انہاں نو جا کے دسو علم دا مانا ادب علم دا مانا ادب علم دا مانا ادب وہ گئے نہ واپس جا کے دسیا کہ حضور آ گل ہے فرمایا تھوڑا دسیا نہیں لگتا یہ کسی اور ہی دسیا ہے میں بزرگوں کو اپنے بزرگوں کو گل سنی تو میں سوچتا سا کتوں بزرگوں نے